لو جی ماشاءاللہ دوسری نشست بھی ختم ہوئی، تیسری اور آخری نشست تسی دیکھ رہے ہو کہ حضرت علامہ مدنی صاحب تشریف فرمان ہے۔ انشاءاللہ جاندار شاندار خطاب ہونا۔ ہاتھ چکو ذرا نعرہ تکبیر، سجا ہاتھ چکو نعرہ تکبیر، دو میں ہاتھ چکو ذرا سستی لوے نعرہ تکبیر۔ تھوڑا جا حصہ پا لو، محفل قرآن ہے نا، قرآن دی محفل ہے۔ رونق وچ دین ہوئی، دل نو تسکین ہوئی، نازل یاسین ہوئی، مریم والتین ہوئی، رونق وچ دین ہوئی، دل نو تسکین ہوئی، نازل یاسین ہوئی، مریم والتین ہوئی، یوسف لقمان اتری، سورت رحمان اتری، یوسف لقمان اتری، سورت رحمان اتری، رب دی برہان اتری، ہاں سورت رحمان اتری، سونے نے پڑھ پڑھ دسیاں، ہاتھ چکی نے سمجھ آئی تھے، سونے نے پڑھ پڑھ دسیاں، توجہ، سونے نے پڑھ پڑھ دسیاں آیتاں قرآن دیا، کدھرے بھی نہیں مثالاں، کدھرے بھی نہیں مثالاں، مدنی دی شان دیا، مدنی دی شان دیا، دمہ وچ جگ دے پیاں او دے اعلان دیا، کدھرے بھی نہیں مثالاں، مدنی دی شان دیا۔ آخری جملہ تے میرا سلام توجہ کریا جائے، ساتھی صدیق ہووے، ساتھی صدیق ہووے، اڈا مٹھا جملہ ہے، میرا دل کردہ ہر جملے تے سبحان اللہ کہو سچی باں کڑ کے، ساتھی صدیق ہووے، عرش و تصدیق ہووے، ہمدم رفیق ہووے، ساتھی صدیق ہووے، عرش و تصدیق ہووے، ہمدم رفیق ہووے، آقا مراد منگی، سونی تے خوب چنگی، سینے دا ٹل ماری، آقا مراد منگی، سونی تے خوب چنگی، مل کے ملیا فاروق سنگی، ملیا فاروق سنگی، ملیا فاروق سنگی، شانہ بلند ہویاں، شانہ بلند ہویاں، حیدر عثمان دیا، کدھرے بھی نہیں مثالاں، کدھرے بھی نہیں مثالاں، لکھ لو گل، کدھرے بھی نہیں مثالاں، مدنی دی شان دیا، مدنی دی شان دیا، دمہ وچ جگ دے پیاں، دمہ وچ جگ دے پیاں، او دے اعلان دیا، کدھرے بھی نہیں مثالاں، مدنی دی شان دیا۔